السلام علیکم جی، تسی دیکھ رہے پنجابی چینل تے ساریاں دا لائک، کمنٹ، چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، اج دیاں خبراں تسی سن ای لئیاں ہونیاں نیں، جو کجھ عدالت دے وچ ہو رہیا اوہ تہاڈے سامنے ہے کہ کیویں قاضی نے ڈھوئی چک کے اعلان کیتا ہے۔ ہاں جی، ایہی اعلان کیتا تے رہنماواں نے کہ اسی نشستاں جیہڑیاں نیں نا، ایہہ مخصوصی، ایہہ پی ٹی I نوں نہیں دینیاں۔ ہاں جی، ایہہ حکومت نوں دینیاں، چور لٹیریاں نوں دینیاں، تاکہ اوہ فٹافٹ جیہڑا نا ایکسٹینشن کروان۔ تے جنی قاضی دی ہجے تک ذلالت ہوئی ہے، ایہہ چاہندا کہ ہور 2 سال جیہڑے اگلے نا اوہ ذلالت جاری رہوے۔ ہاں جی، دیکھو ہن باقی جج جیہڑے نیں اوہ کی کردے نیں، اوہ کوئی حق سچ دا فیصلہ کردے نیں یا فیر اوہ وی قاضی وانگوں ڈھوئی چک کے کہندے نیں کہ آ جا میرے بالما تے وجاؤ ڈھولکی ساڈی۔ ہاں جی، ایہو جیہی گیم ہونی ہے۔ تے خبر میں تہانوں دین لگا ولو جی، مائی دیاں نوکرانیاں جیہڑیاں نیں، ہاں جی، اوہ کہن ڈئیاں نیں کہ بھئی ایہہ ساڈا جیہڑا نا حق ماریا جان لگا ہن۔ ہاں، کیونکہ تہانوں پتہ کہ اوہ دندناندیاں پھر رہیاں سی، پہلاں تسی دیکھیا ہونا کہ ٹک ٹاکاں آ رہیاں نیں، کدی کسے دی ویڈیو آ رہی ہے، کدی کتے ڈڈو پھرن ڈیا ہے۔ ہاں، کتے اوہ سائیکل پھرن ڈئی ہے، ہاں، کتے اوہ ٹیڑی جیہڑی ہے اوہ مرواندی پھر رہی ہے کیمرے اگے پچھے۔ ہاں، دیکھو یار، پتہ کی، کجھ لوک کہندے نیں کہ یار، جیہڑے الفاظ جیہڑے نیں، ایہنوں تھوڑے جیہے ٹھیک کر لو۔ ایکچولی پرابلم ہے کہ یار، ایہہ میرا کنٹینٹ جیہڑا نا، میرا جیہڑا سسٹم ہے سارا، ایہہ عوامی ہے۔ ہاں، ایہہ میں عوام دی ترجمانی کر رہیا واں۔ جیہڑے عوام دے دل دے وچ پھپھولے نیں نا، ہاں، میں اوہناں دی گل کردا واں۔ ہاں، ہجے تے یقین کرو، میں بڑا سینسر کر کے بولدا واں۔ جے میں سدھا عوامی رائے دا اظہار کرنا شروع کر دیاں نا، تے ایتھے تیری ماں دی تیری بھین دی ہو رہی ہوئے۔ ہاں، حالانکہ میں نہیں، اوہ بری گل ہے۔ ہاں، گالاں گولاں نہیں کڈھنیاں چاہیدیاں، ایس کر کے میں گالاں گولاں نہیں کڈھدا۔ ہاں، الفاظ ایدھر اودھر تھوڑے جیہے ہو جاندے نیں۔ ہاں، تے اوہ عوام دی ترجمانی ہو رہی ہے، ہور کجھ نہیں ایتھے۔ تے اوہ کیوں اوہناں دا حق ماریا جا رہیا جناب؟ اوہ کہن ڈئیاں نیں کہ لو جی، ایہہ ہن خسرے جیہڑے نیں نا، ہاں، ایہہ آ گئے نیں، ایہہ چھا گئے نیں۔ ہن پہلے لوکی سانوں کوئی سلام دعا کردے ہوندے سی، ہاں، ہن اوہ خسریاں نوں سلام دعا کر رہے نیں۔ اتے شیخ رشید نے کہہ دتا کہ بھئی، پہلے تے لوکی جیہڑا نا دیندے ہوندے سی، پیسے منگدے ہوندے سی، ہن جتھے خسرا نظر آئے، لوکی بھج کے جاندے نیں، ہاں جی، تے پیسے پھڑا کے آندے نیں۔ تے ایہہ گل جیہڑا نا تصدیق ایہدی میں تہانوں دکھا رہیا واں اک ویڈیو دے ذریعے، تہانوں پتہ لگ جائے گا کہ شیخ صاحب سچ بول رہے نیں۔ ایہہ بالکل خسریاں دی اج کل اینی عزت ہے، اینا مال آ گیا نا، کوئی یقین کرو، ہر بندہ اوہناں نوں پیسے دے رہیا ہے۔ ہاں، اوہ پتہ کیوں پیسے دے رہیا، ایہہ وی میں تہانوں دسدا، لیکن تسی پہلے ایہہ ویڈیو دیکھ لو، تہانوں تسلی ہو جائے گی کہ شیخ سچ بول رہیا کہ اج کل ایہناں کول بہت مال ہے۔ چیک کرو۔ 2413۔ اگے منڈی فلک نگر 3، 2400۔ چیک کیتا، گن رہے نیں، دھڑا دھڑ گن رہے نیں، دھڑا دھڑ پیسے گن رہے نیں۔ ہاں، اور گن کے تے فیر تھدیاں بنا کے ونڈ وی رہے نیں اک دوجے نال حساب کتاب۔ مال ای اینا ہو گیا، پیسہ ای اینا اکٹھا ہو گیا۔ ہاں، ہن تسی سوچ رہے ہو کہ یار اینا پیسہ لوکی کیوں ایہناں نوں دے رہے نیں؟ ہاں، دیکھو، اک تے ایہناں نے لائی کٹ ایہناں نوں، پولیسیاں نوں۔ ہاں، کیونکہ عوام نوں تہانوں پتہ کہ عوام ویسے ای تنگ نیں، پولیس والیاں کولوں۔ چھلڑ کھلوتے ہوندے نیں، 100 اوہدے کول لے، 200 اوہدے کول لے، رشوتاں لے لے، بیڑا غرق، بندے چک، ایف آئی آراں کٹ، ایہہ اوہ، تے عوام نوں غصہ۔ تے ایہناں نے جو دھوتا سی، ہائے ہائے، پولیس والیاں نے جو دھوتا، عوام اینی خوش ہوئی کہ عوام جناب ایہناں نوں جیہڑا نا اوہ انعام و اکرام دے رہی ہے، ایہناں نوں پیسے پوسے دے رہی ہے، تے عوام ایہناں دے نام وی رکھدی ہے عجیب و غریب قسم دے۔ چیک کرو ذرا۔ اور سناؤ بریگیڈیئر صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ہوں، اللہ کا شکر ہے۔ سناؤ کرنل۔ کیا بات ہے، کیا اعزاز چیک کرو تسی ایہہ۔ ہاں، کوئی میجر ہے، کوئی کرنل ہے، کوئی بریگیڈیئر ہے۔ ہاں، ایہہ جیہے نام، عوام نوں ایہناں ناماں نال محبت سی۔ ہاں، لیکن ایہہ لوکی عوام دی ترجمانی نہیں کر سکے، ایہہ عوام دے خلاف ہو گئے۔ فیر اوہناں نے نام جیہڑے نیں نا، اوہ ایہناں نوں دے دتے خسریاں نوں۔ اوہ کہن لگے، یار، ایہہ ساڈی صحیح ترجمانی کردے نیں، ایہناں نوں دیو۔ ہاں، تے ہن مال پانی دے کے ایہناں نوں تگڑا کر رہے نیں۔ کیوں تگڑا کر رہے نیں؟ ہاں، ایہہ میں تہانوں بریکنگ نیوز دین چلا واں۔ اوہ تگڑا ایس کر کے کر رہے نیں کہ ایہناں کول مال پانی آوے، ایہہ خوراکاں کھان، ہور تازے ہون، جیویں ایہناں نے پولیس والیاں نوں پھینٹی لائی ہے۔ ہاں، ایہہ ذرا اپنا ہور آرگنائزڈ ہون ذرا۔ ہاں، کوئی طبلے دی تال تے نچن گان، کوئی خوشیاں منان، تے اوہدے بعد فیر ایہناں نوں تیار کر کے اسی بھیجنا، ہاں، اوہ کمپنی والے پاسے۔ کیونکہ عوام نوں کمپنی تے وی بڑا غصہ نا، اوہ تاں عوام بڑا پیسے دے رہی ہے ایہناں نوں۔ ہاں، کہ ایہہ پھڑو، ہاں، ایہہ ایڈوانس ہے۔ ہاں، جیہو جیہی کٹ تسی لائی ہے نا ایہہ پولیسیاں نوں، اوہو جیہی کٹ تسی کمپنی نوں وی لانی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں کہندا واں کہ اوہ دن دور نہیں ہیگا جس حساب نال خسرے تیار ہوئے نیں نا، ہاں، ایہناں نے ٹھمکے لا لا کے مار چھڈنا اوہناں نوں۔ ہاں، اینے ٹھمکے لانے نیں ایہناں نے۔ ایہہ ہو رہیا، ایہہ ساری کہانی ہے۔ ہاں جی، اوہدے بعد جناب کی ہو رہیا اسمبلی دے وچ، پنجاب نہیں، کیہڑے، قومی اسمبلی دے وچ۔ ہاں، تہانوں یاد ہونا کہ اوہ خواجہ آصف نوں اوہنے کہیا سی کہ اوہ چک پروگرام ہے، ہاں، ٹکا ٹک۔ خواجہ ٹکا ٹک جیہڑا، ہاں، چک پروگرام ہے۔ تے اوہدے کہن دے بعد نا اپنا مستی خیل جیہڑا، تے بڈھیاں نے احتجاج شروع کرتا۔ اوتھے چیک کرو کی ہو رہیا اوتھے۔ ان کی بنانی ہے، ہماری بنانی ہے؟ پورا سیشن نہیں چلے گا، پورا سیشن نہیں چلے گا، پورا سیشن نہیں چلے گا، پورا سیشن نہیں چلے گا۔ ایہہ نون لیگ دیاں بڈھیاں نیں جیہڑیاں احتجاج کر رہیاں نیں، اور کسے کوئی بندہ کھڑا سی اوتھے صحافی، اوہنے پچھ لیا کہ بھئی تسی کیوں احتجاج کر رہیاں او؟ تے اوہ کہن لگیاں کہ اوہ بس اوہ احتجاج کر رہے آں اسی۔ ہاں، اوہنے فیر پچھیا نیں کہ کوئی وجہ تے ہوئے گی نا، کس وجہ توں مطلب سیشن نہیں ہونا چاہیدا، بند کر دیو، ایہہ کی ہویا، کیہدے خلاف احتجاج ہے؟ تے فیر اوہناں نے دسیا کہ اوہ جیہڑا مستی خیل نہیں، اوہنے کوئی گل کیتی ہے کہ چکن والی، ہاں، تاں اسی احتجاج کر رہے۔ نون لیگ دیاں نیں۔ تے اوہنے پچھیا بھئی اوہنے کی گل کیتی، کی چکن دی گل کیتی؟ ہاں، اوہ کہندیاں نیں اسی ایہہ نہیں دس سکدیاں۔ حالانکہ دس دیو، تہاڈا تعلق نون لیگ، نون لیگ ویسے ای بے شرم قسم دی پارٹی ہے۔ ہاں، اوہ تہاڈی جیہڑی مہارانی ہے، اوہ نہیں شرماندی، اوہ سرعام دسدی ہے کہ میں گندی فلماں دا دھندا کردی ہاں۔ ہاں، مائی پھلاں والی، مائی جرنیلی تکیاں والی، مائی ٹرکاں والی، مائی گیرج والی، مائی کتری کباباں والی، ہاں جی، مائی 16 روپے دی روٹی والی، گرم تندور والی۔ ہاں، اوہ مائی، اوہ سرعام دسدی پھردی ہے کہ میں گندیاں فلماں دا دھندا کردی۔ ایس توں وڈی گل کی ہو سکدی کہ اوہنے کہیا میں دیکھدی وی ہاں گندیاں فلماں۔ ہاں، کجھ سکھو اوہدے کول تے کوئی نہیں، گل کر دیو، دس دیو کی کہیا مستی خیل نے۔ ہاں، نہیں تے ٹکا ٹک ہی کہہ دیو کہ بھئی اساں ٹکا ٹک تے احتجاج کر رہے ہاں کہ ٹکا ٹک کیوں گل کیتی ہے۔ ہاں، ایہہ حساب چل رہیا اوتھے پنجاب، اپنا قومی اسمبلی دے وچ۔ ہاں جی، تے اگلی خبر میں تہانوں دے دیاں کہ جناب اسمبلی دے وچ، اوسے اسمبلی دے وچ جیہڑا نا، اوہ اک خسرا، میرا مطلب ہے کہ اوہ ہے خسرا، اوہ خسرا نہیں گا، ہاں، اوہ گرو ہے خسریاں دا۔ ہن تے گرو ہو گیا، جو حساب کتاب چل رہیا۔ اوہ خسریاں دا گرو کی کہہ رہیا، ذرا دیکھو۔ پھاڑ دو پی ٹی I, M F deal کو جناب اسپیکر، پھاڑ دو پی ٹی I, M F deal کو، ری نیگوشیٹ کرو، نیا ڈیل لے کر آؤ، ملک کے مفاد میں ڈیل لے کر آؤ، غریب عوام کے مفاد میں ڈیل لے کر آؤ۔ ہم نہیں مانتے یہ P T I, M F deal کو۔ پھاڑ دو، پھاڑ دو اس ڈیل کو۔ ہاں جی، پھاڑ دیو، پھاڑ دیو۔ کہندا، ہاں، ایہو جیہا خسرا جدوں ایہو جیہی گل کرے نا، بندے نوں کجھ ہور ہی سمجھ آندا کہ پتہ نہیں کی گل کر رہیا۔ لیکن اوہ گل کر رہیا کہ I am if the جدوں معاہدہ ہویا سی عمران خان دور دے وچ، ہاں جی، اودوں گل کر رہے سی کہ پھاڑ دو، پھاڑ دو۔ ہن آپ ساری حکومت رل کے ایہناں نے معاہدہ کیتا۔ ہاں جی، تے کسے نے پچھیا ایہنوں، خسرے نوں، کہ خسر فسر سنا ہن کی، پہلے توں معاہدے پھاڑدا پھردا سی، ہن جیہڑا توں I am F نال معاہدہ تسی کیتا، اوہ پھاڑ دئیے اسی؟ تے ایہہ ہتھ جوڑ لئے خسرے نے، ایہہ کہن لگا، نہیں، اوہ نہ پھاڑو، ہور کوئی وی شے پھاڑ دیو، ایہہ نہیں پھاڑنا جی۔ ہاں، کوئی وی شے توں مراد ہے ڈھولکی، دن دنا دن دن پروگرام ہے۔ ہاں جی، اوہ حساب کتاب لا دیو۔ بابا جی کہندے، لو جی، اگر آفر میرے لئی وی ہے، میں تیار ہاں۔ میں کہیا، بابا جی، تسی کاہدے واسطے تیار ہو؟ بابا جی فرماندے نیں، بھئی ڈھولکی وجان واسطے۔ ہاں، بابا جی کہندے، میں بلو خسرے دی اوہ ڈھولکی وجانی ہے۔ ہاں، تے اوہدے بعد فیر ایہی حال ہونا۔ لگی سمجھ؟